من تعلم القرآن تواڈے وچوں بہترین اوے جڑا قرآن دی تعلیم دیندا ہے قرآن دی تعلیم حاصل کرے انجینئر فلاسفر او بہتر نہیں سب تو بہترین اوے جڑا چٹائی دے اتے بہ کے قرآن دی تعلیم حاصل کریندا ہے چٹائی دے اتے بہ کے قرآن دی تعلیم دیندا ہے اللہ اللہ ایک قرآن دے نال نسبت انسان دی ہو گئی اللہ نے انسان نو مقام عطا کر دیتا اور دنیا دے جتنے بھی علم ہیں وہ صرف ہنر ہیں صرف ہنر ہیں لیکن قرآن دا علم جڑا ہے وہ اتھا بھی کام آونا ہے کباری چی کام آونا ہے حشری چی کام آونا ہے یہ قرآن دی نسبت ہے یہ قرآن دی برکت ہے اللہ نے فرمایا تھکے تو نہ بیٹھے تھکے بیٹھے ہو یا اکے بیٹھے ہو اکے بیٹھے ہو سمجھیں دے ہو تانگ تھے بیٹھے ہوئے اللہ اللہ توجہ میرا نوجوان دوست اللہ تیرے سمجھاون تو قربان ونیا اللہ نے فرمایا جڑا میں قرآن اپنے محمد دے اتے نازل کیتا صلی اللہ علیہ وسلم میرے نبی مشرکین مکہ دے سامنے قرآن دی تلاوت کریں دیان تے رب دا قرآن بولا او آدیان لا تسمعو لہذا قرآن نہیں سننا جڑے ویلے محمد قرآن دی تلاوت شروع کرے تساں سیٹیاں مرائے تاڑیاں مرائے قرآن دی آواز پست ہو ونجے تے اللہ نے فرمایا میرا سونا پیغمبر قرآن دی آواز پست کرن والا ہمیشہ ذلیل تے خوار راونے قرآن دی آواز نو بلندیاں ملنیاں ہاں قرآن نو بلندیاں ملنیاں قرآن والا نو بلندیاں ملنیاں تے قرآن دا مقابلہ کرن والا ذلیل ہونے خوار ہونے قرآن نو سینے نال لاون والا بلندیاں انہاں نو ملنیاں تے اللہ بلندیاں دتیاں کہ کوئی نہ اللہ نے فرمایا رضی اللہ مکہ دیاں گلیاں دے وچوں ٹپ دیاں میلے کچیلے کپڑے پا کے رنگ دے کالے کپڑے پھٹے پرانے کہندے پیراں دے وچ جُتی ہیں تے کہندے چ کوئی نہیں مشرکین مکہ دیاں جڑے ویلے نظراں پوندیاں چودھریاں تے ملکاں تے خانہ دیاں نظراں انہاں غریب صحابہ دے اُتے پوندیاں پھٹے پرانے کپڑے دیکھ کے ہک بے کو ارکا مرے دیان بھورا نال بھر بٹا نال ارے کر کے آدیان اے حوراں دے خاوند ویندے پینے اے مولوی احسان اللہ دی گل نہیں مولانا فضل الرحمان دی گل نہیں اگر اللہ توفیق دے وچا قرآن چاون دی گھر وچ بیٹھ کے قرآن اٹھاؤ سورت مطففین 3 سپارہ اللہ نے انہاں دی عادت نو اپنے پیارے پیغمبر نو آگاہ فرمایا جیڑی عادت نال وہ اشارے کریں دے نا آج ہی قرآن والا کوئی ٹپدا پیا ہوئے نا توات دوجے مولانا صاحب تو یہ حال تو نہیں اللہ اللہ اچھا اللہ خیر کرے سی توجہ میرا نوجوان دوست صحابہ نو دیکھ کے مشرکین مکہ آدیان بھر بٹاں دے اشارے کریں دیان اللہ نے قرآن بنا کے اپنے پیغمبر تے نازل کیتا میرا سونا پیغمبر تو تا لائی بیٹھا ہوندہ ہے کلاس تے جڑے ویلے تیرے یار مکے دیاں گلیاں چو ٹپ دے پے ہوندے نا تے تیرے دشمن تے تیرے یاران دے دشمن تیرے یارانو کوس دے کھڑوتے ہوندے ہیں ہیک بے نو کونیاں مرین دیں ارکاں مرین دیں بھر بٹاں دے اشارہ نال کرین دیں اذا مروا بہم
یتغامزون ہک بے کو بھوراں دے اشارہ نال اکھیاں دے اشارہ نال ارکا مار کے آدن جنت دے ٹھیکیدار ویندے پین اے ہوراں دے خامد ویندے پین تانو کجن واسطے کپڑا کوئی نہیں پیراں دے وچ جتی کوئی نہیں رنگ دے کناں دے کالے سیاہ پھٹے پرانے کپڑے میلے کچیلے کپڑے تے آدھے کین ساڈے اتے اللہ راضی ہے اسانو اللہ جنت دے اندر داخل تیرے سمجھاون تو قربان ونجا اللہ نے فرمایا میرا سونا پیغمبر اپنے یارانو تسلی دینا انہوں آکھنا رضی اللہ عنہم میرا سونا پیغمبر انہاں دے میلے کچیلے کپڑاں دے ہوتے انہاں دے کالے رنگ دے ہوتے میں ہوراں دے حسن نو قربان کر چھوڑے انہاں نو آ کے میں دے ہوتے راضی ہو ونجن میں اللہ انہاں دے ہوتے راضی ہاں اے میرے تے راضی تھی ونجے نا میں اللہ انہاں دے اتے راضیاں لیکن توجہ میرا نوجوان دوست رب کعبہ دی قسم اے قرآن اوہ قرآن ہے جڑا 1500 سال پہرے میرے نبی دے اتے نازل ہوئے قرآن اوہ بندے تبدیلین قرآن اوہ بندے تبدیلین کیا مطلب میرے تیان بنی ہے نا میں وات ہولو لے پاسا مرے نا پہ کہیں طریقے بچن دی کوشش کرے نا اپنے ہوتے شریعت نو لاگو کرن دی کوشش تے او جنو اللہ رضات دا سرٹیفکیٹ دیتا ہائی انہاں دا جذبہ ایمانی اے ہائی انہاں دا جذبہ ایمانی کیا ہائی اے ہائی ہجرت دی رات میرے نبی ابو بکر دے دروازے تھے ابو بکر تیری عظمت تو میں قربان جبریل نوریاں دا سردار ٹرے میرے محمد دے دروازے دے ہوتے آوے تے میرا محمد ٹرے ابو بکر دے دروازے دے ہوتے آوے اللہ اللہ کہیں ویلے عائشہ دا ہاتھ تھامن واسطے تے کہیں ویلے ہجرت دی رات ابو بکر نو رفیق سفر بنامن واسطے اللہ اللہ ہجرت دی رات میرے نبی ابو بکر دے دروازے دے ہوتے تے ابو بکر دا رستہ روکا نبی نے ابا نے ابو بکر تیریاں جوان دھیاں ہیں میں اکھیں دے کولو معذور ہاں کدے ونجن لگیں ابو بکر جواب دے اندر آدھا ہے ابا جان جیڑی ہستی میرے دروازے دے ہوتے آئی کھڑوتی ہے میریاں دو نہیں 200 دھیاں ہوئے نا تا میں وقت بھی قربان کر چھوڑا اللہ واللہ یہ انہاں دا جذبہ ایمانی آئی آج تو تے میں اپنے گریبان اچ جھاتی پاؤں تو تے میں اپنے گریبان اچ جھاتی پاؤں رب کعبہ دی قسم قرآن اوہ ہے نا قرآن اوہ ہے جڑا 1500 سال پہلے میرے پیغمبر دیتے نازل ہویا آئی اور قیامت دی صبح تک اوہ رامنا ہے اس دی آیات دے اندر آونی اس دے حرف دے اندر کوئی تبدیلی نہیں آونی لیکن قرآن اوہ ہے قرآن پڑھن والے تبدیلن قرآن اوہ ہے قرآن پڑھن والے تبدیلن او قرآن پڑھ دیاں تے قرآن دی ہک ایک آیت دوتے عمل کر دیاں اساں قرآن پڑھ دیاں صرف توتے دی طرح اور قرآن نے تیرے میرے پڑھے دا ایک شکوہ رکھے قرآن دی گل سنا کے ختم کرن لگا کہ قرآن ہوئے قرآن نو پڑھن والے تبدیل ہیں مونچ بئی دل ناراض نہ ہوتی گئے گلاں ذرا سختی من لگ گئی ہیں مونچ بئی دل چ بئی اندر بئی بہر بئی قرآن ہوئے لیکن پڑھن والے تبدیل ہیں اس واسطے تا قرآن آدھے طاقوں میں سجایا جاتا ہوں طاقوں میں سجایا جاتا ہوں
لگایا جاتا ہوں، تعویذ بنایا جاتا ہوں، دھو دھو کے پلایا جاتا ہوں۔ آج یہ کم تھی نا بے کہ کوئی نہ تاکوں میں سجایا جاتا ہوں، آنکھوں سے لگایا جاتا ہوں، لکھاں دا جہیز گھن کے نکی جتنی صندوقڑی گھن کے قرآن دے دیتے اپنی بچی نو۔ توجہ میرا نوجوان دوست، سارا مال لوڈ ہو کے سسرال پہنچ گیا، قرآن والی صندوقڑی اتھائی رہ گئی۔ آئیے سمجھ، سارا مال کنجا گیا لیکن قرآن والی صندوقڑی اتھائی رہ گئی۔ تاکوں میں سجایا جاتا ہوں، آنکھوں سے لگایا جاتا ہوں، تعویذ بنایا جاتا ہوں، دھو دھو کے پلایا جاتا ہوں، جزدان حریر و ریشم کے اور پھول ستارے چاندی کے، پھر عطر بارش ہوتی ہے، خوشبو میں بسایا جاتا ہوں۔ ایک قرآن اللہ دے آسو پاسوں اگر بتیاں لا باندھے نا ختم شریف دے ویلے، توجہ میرا نوجوان دوست، جزدان حریر و ریشم کے اور پھول ستارے چاندی کے، پھر عطر کی بارش ہوتی ہے، خوشبو میں بسایا جاتا ہوں، جس طرح ہوتا میں نا کو کچھ بول سکھائے جاتے ہیں، اس طرح پڑھایا جاتا ہوں، اس طرح سنایا جاتا ہوں، یہ مجھ سے عقیدت کے دعوے قانون پہ راضی غیروں کے، یہ مجھ سے عقیدت کے دعوے قانون پہ راضی غیروں کے، یوں بھی مجھے رسوا کرتے ہیں، ایسے بھی ستایا جاتا ہوں، دل سوز سے خالی رہتے ہیں۔ اوے عمر بھی دعوت کیتی آئی نا تے جڑے ویلے قرآن نے دل دے اتے ضرباں لائیاں، عمر دیاں اکھاں دے وچوں ہنجو جاری ہو گئے۔ قرآن دے ہاں تا میں پڑھن والے تبدیل، دل سوز سے خالی رہتے، آنکھیں ہیں کہ نم ہوتی ہی نہیں، اللہ تیرے سمجھاون تو قربان ونا، دل سوز سے خالی رہتے ہیں، آنکھیں ہیں کہ نم ہوتی ہی نہیں، جس عرس میں میری دھوم نہیں، اس عرس میں میری دھوم نہیں، پھر بھی میں اکیلا رہتا ہوں، مجھ سا بھی کوئی مظلوم نہیں۔ اللہ نے فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اے جڑا قرآن ہے
اے انسان نو بلندیاں دے اتے بٹھاون واسطے نازل ہویا اللہ تیرے سمجھاون تو قربان ونا باقی جتنیاں کتاباں آئیاں ہر نبی دے اتے کتاب نازل ہوئی صحیفے نازل ہوئے لیکن او کتاباں بھی گئیاں نبی چلا گیا کتاب چلی گئی اے واحد کتاب ہے کہ میرے نبی اس دنیا تو رخصت ہو گئے میرے نبی دی نبوت بھی باقی میرے نبی دی کتاب بھی باقی قیامت دی صبح تک باقی اے ہے قرآن دی دولت جڑی اللہ نے تینوں اور مینوں عطا کیتی ہے اے اللہ نے اللہ دا ہر وقت شکر ادا کرنا چاہیے کہ اللہ نے مسلمان پیدا کیتے اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر پیدا کیتے اور قرآن دی دولت دے نال اللہ نے مالا مال کیتے رب کعبہ دی قسم جیندے کونوں قرآن دی دولت ہے او دنیا دی دولت ہو بھی صحیح نہ بھی ہووے لیکن جڑی قرآن والی دولت ہے دنیا دی کوئی دولت اس دا مقابلہ نہیں کر سکتی ملک دا وزیر اعظم اللہ اس نو توفیق دے چاہ نماز ملک دا وزیر اعظم جو مسجد وچ کھڑوتا ہوئے امام او بنسی جن دے دل دے وچ قرآن دی دولت ہو سی جنوں اللہ قرآن دی دولت نال مالا مال کرے سی چاہے قوم کوئی بھی ہووے سو لیکن مصلی رسول دا وارث او ہو سی حافظ قرآن پچھو کھڑو کے پڑھسی نماز ملک دا وزیر اعظم اے قرآن دیاں برکتاں ہن قرآن دیاں دولتاں ہن اللہ سانو قرآن و حدیث دے اتے عمل کرنے دی توفیق عطا فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ جتنے مسلمان پریشان حال انہیں پریشانیاں دور فرما یا اللہ جتنے مسلمان بیمار نیک عمل واسطے شفاء کاملہ عاجلہ دائمہ مستمرہ عطا فرما یا اللہ جتنے مسلمان مومن مرد عورت فوت ہو چکے یا اللہ انہیں دی مغفرت فرما یا اللہ ساری ترٹی پھٹی عبادت اپنی بارگاہ قبول فرما یا اللہ اس مسجد نو اس مدرسے نو قیامت دی صبح تک آباد فرما یا اللہ اس مسجد دے مدرسے دے جڑے معاون ہیں یا اللہ انہاں دی اس معاونت نو اپنی بارگاہ قبول فرما مزید تعاون کرن دی توفیق عطا فرما یا اللہ اس مسجد نو اس مدرسے کی عطا فرما یا اللہ اس دا جڑا مقابلہ کرن والے اس دے جڑے دشمن ہیں یا اللہ انہاں نو ہدایت عطا فرما یا اللہ اگر انہوں دے حق کی ہدایت نہیں یا اللہ انہوں نے تباہ و برباد فرما یا اللہ مساجد دی حفاظت فرما مدارس دی حفاظت فرما یا اللہ دیوانوں دی حفاظت فرما یا اللہ ہر مسلمان نو سونی تے ایمان والی موت نصیب فرما یا اللہ سوا اپنے دروازے دے کہندہ محتاج نہ کر یا اللہ سوا اپنے دروازے دے کہندہ محتاج نہ کر ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علينا إنك أنت التواب الرحيم على خير خلق محمد وآله وأصحابه أجمعين آمين